السلام علیکم دوستو، میں حافظ شہزاد ہاں تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ تے دوستو، اج دی ویڈیو وچ وی نا، کل جیویں کہ اسی گل بات کیتی ہے فلڈ دی، سیلاب دی تازہ ترین صورتحال دے اُتے، اج وی اسی فلڈ دے اُتے ہی گل کرنی، کیوں جے ایہہ جیہڑا فلڈ ہے نا، ایہہ فلڈ نہیں ہے، ایہہ اک بہت بڑی جنگ ہے۔ تے جیہڑی انڈیا ساڈے اُتے مسلط کیتی، تے اس توں بعد ہن کسے دے گھر وٹا سٹ کے نا، تے اس توں بعد بے چنتا نہیں ہونا چاہیدا۔ اس توں بعد اپنی کبوتر آر اکھیں جیہڑے نا، اوہ بند نہیں کر لینیاں چاہیدیاں۔ تے اسی پوری تفصیل دے نال نال تہانوں اج دی ویڈیو وچ دساں ہی کہ کس طرح ایہہ جنگ ساڈے تے مسلط کیتی گئی تے کس طرح بھارت دے نال جیہڑا ساڈا کجھ مہینے پہلے نا پنگا بنے، اک جنگ بنی ہے تے جنگ دے وچ پاکستان والا آکھیا سی انہاں شکست دے لئی، شکست دے لئی۔ تے انہاں واسطے جیہڑی شکست دا بدلہ جیہڑا لیا نا، اوہ کس طرح لیا۔ تے انتہائی خوفناک، انتہائی خطرناک سیلاب ہے۔ اتنا خطرناک ہے، اتنا خطرناک ہے کہ تسی سوچ نہ سکدے، تسی اندازہ نہ کر سکدے۔ تے اس دی ساری تفصیل جیہڑی نا، تفصیل نال اسی گل بات کرساں کہ ایہہ جنگ کس طرح ساڈے تے مسلط ہوئی تے اس توں بعد ہن کیا قصوروار صرف انڈیا ہی ہے یا اسی آپ وی ہاں، اس دے بارے ساری گل بات کرساں۔ تے دوستو، جیویں کہ تسی جاندے ہو، تے نال جیہڑا نا میں تہانوں ویڈیو دے وچ مختلف علاقیاں دے جیہڑے سیلاب دی صورتحال والے کلپس ہن، اوہ وی وکھیساں۔ تے اچھا، تے دوستو، جیویں کہ تسی جاندے ہو کہ ساڈا صوبہ پنجاب اس ٹائم بہت بڑے سیلاب توں گزر رہیا ہے۔ ہک دریا وچ نہیں، دو وچ نہیں، ترے وچ نہیں، چار دے چار دریاواں وچ وڈے پیمانے تے سیلاب آئے آ، ندی نالیاں وچ وڈے پیمانے تے سیلاب آئے آ، اور اک سازش دے تحت، اک حکمت عملی دے تحت سیلاب آیا، انج سیلاب نہیں آیا۔ سائیاں جیہڑا نا، اوہ حکمت عملی دے تحت ساڈے اُتے سیلاب مسلط کیتا تے انج دا کیتا نے کہ توبہ، اللہ معاف کرے کہ سانوں نے دے مت چھوڑی۔ تے اجے تائیں تے ابتدا ہے، آغاز ہے۔ کیوں جے میں نا اک ویڈیو ویکھدا پیا سی، اس وچ دکھا رہے ہن کہ دریائے راوی وچ نا اس ٹائم کوئی 2 لکھ کیوسک دا نا ریلا گزر رہیا۔ اس توں بعد دریائے ستلج وچ جیہڑا نا اسے طرح اس دی جیہڑی کیپیسٹی ہے نا، اس توں زیادہ دا ریلا گزر رہیا۔ اس توں بعد دریائے ستلج، کہہ آہدے نا، دریائے چناب وچ اسے طرح اس the capacity توں زیادہ ریلا گزر رہیا۔ دریائے بیاس، جس دے وچ پتہ نہیں کتنے سالاں توں پانی نہیں آیا، اس وچ وی پانی آیا ہویا دا۔ اس توں بعد جیہڑے نالے، نالہ ڈیک، نالہ بئی، اس توں بعد ہور اس طرح کجھ نالے جیہڑے انڈیا دے وچوں آندے نے، انڈین کشمیر وچوں آندے نے، تے انہاں دے وچ اسے طرح جیہڑا نا پانی بہت بڑے پیمانے تے آیا۔ تے ہن انڈیا جیہڑا نا، اس بڑے طریقے نال، بڑی سازش دے تحت۔ اچھا، اک ہور گل وی تہانوں دساں پہلے، اس توں بعد اسی انڈیا دے بارے گل کردے ہاں کہ اس توں بعد دریا سندھ وچ وی نا پانی جیہڑا نا، اس دی سطح انتہائی بلند ہے۔ تے اوہ تاں پانی زیادہ تر پاکستان وچ ہی آندا، کوئی پانی آندا افغانستان وچوں، باقی زیادہ تر پاکستان وچ آندا۔ تے پاکستانی وی جیہڑے گلیشیئرز ہن، اوہ بڑی تعداد وچ پگھلے ہن۔ اس توں بعد تسی سوات، اس توں بعد چترال تے گلگت تے اس دی صورتحال تساں ساری سنی ہے کہ کس طرح اتھے بدل پھٹے ہن تے اس توں بعد جناب سیلاب آیا۔ تے دریا سندھ وی فل ہے تے ایہہ سارا پانی جتنا ہے نا، ایہہ اکٹھا ہو کے سارا وہنا سندھ وچ۔ تے ارباں کھرباں ڈالراں دا جیہڑا پانی ہے نا، اوہ ضائع ہو گیا کجھ، تے کجھ اگوں ہو وہنا، اوہ ساڈے کسے کم نہیں آیا۔ تے کاش کہ ساڈے حکمران جیہڑے نا، انہاں اس گل نوں، اس دی نوعیت نوں سمجھیا ہوندا، تے اج ایہہ پانی ساڈے کم آویا۔ زیادہ تر جیہڑا ساڈے کم آویا، تھوڑا بہت جیہڑا نا اوہ ضائع ہو گیا۔ تے بہرحال ایہہ نہیں کیتا گیا وا۔ تو جس ٹائم اوہ کہہ آہدے نے، اک پرندے دی مثال ہے، مینوں سمجھ نہیں آندی کہ اوہ یاد نہیں آندی پئی کہ بھئی اوہ جیہڑا نا جس ٹائم اس تے بارش آندی ہے نا یا اس طرح کوئی مصیبت آندی ہے نا، اس ٹائم اوہ آہدا سویرے تے میں چھپر جیہڑا نا ضرور بنیساں۔ اسے طرح ساڈے وی 78 سال گزر گئے ہن تے جس ٹائم نا سیلاب آندا نا، اس ٹائم ساڈے حکمران آہدے نے کہ اسی جناب ڈیم بنان لگے ہاں۔ تے جس ٹائم سیلاب لگ ویندا نا، وت اس توں بعد ایہہ بھل ویندے نے کہ بھئی اوہ اسی ڈیم وی بنانے نے، اسی ڈیم دے بارے وی گل کیتی ہے۔ تے انڈیا ہن بڑی حکمت عملی دے تحت جیہڑی جنگ پچھے کجھ مہینے پہلے لگی ہے نا، اوہ آہی بماں دی جنگ، میزائلاں دی تے جہازاں دی جنگ آہی، تے ایہہ جناب آبی جنگ۔ اس جناب ایسے طریقے نال مسلط کیتی، ایسے طریقے نال بدلہ لیا نا، کمال کر دتا۔ اوہ اس طرح کہ انڈیا جیہڑا نا، اس the forecast system جیہڑا نا، جیہڑا یعنی ایہہ بارشاں دی، کہہ آہدے نا، پیشن گوئی کرنے والا، جیہڑا ایہہ جانچن والا نا، اوہ اس جناب ویکھیا کہ اس واری بارشاں معمول توں بہت زیادہ آنیاں۔ اچھا، اوہ ہن چاہندے تے جیہڑے ڈیم ہن نا، ہو سکدا ایہہ جیہڑی چیز ہے نا، صرف ساڈا تے نقصان ہو ہی رہیا، لیکن ایہہ چیز انہاں دے وی گھاٹے پے ونجی۔ تے انہاں کیتا اس طرح کہ اوہ جناب بارشاں پہلے آئیاں تے جو جناب برفاں تے جیہڑا پانی آیا نا، او اپنے ڈیماں وچ سٹور کیتی ہے۔ تے او ویہندے رہن بھئی پاکستان وچ جس ٹائم بارشاں شروع ہوسن، بہت زیادہ بارشاں ہوسن، تے او اس چیز دا انتظار کریندے رہن کہ جس ٹائم پاکستان وچ زیادہ بارشاں شروع ہوسن نا، اس ٹائم اسی جناب نا ڈیم ساڈے جیہڑے بھرے ہوئے ہوسن، انہاں دے اسی دروازے کھول دیساں، پانی کھول دیساں، تے پاکستان وچ تباہی ہوسی۔ لیکن ہن او تباہی ٹھیک پاکستان وچ وی ہو رہی ہے، لیکن انڈین پنجاب جیہڑا نا، اس وچ وی تباہی ہو رہی ہے، اس توں بعد کشمیر وچ تباہی ہو رہی ہے۔ اچھا، تے ساڈا جیہڑا علاقہ نا، سیالکوٹ، نارووال، شکرگڑھ، اس توں بعد گجرات، گوجرانوالہ، لاہور، انہاں علاقیاں وچ اس ٹائم موسلادھار بارشاں شروع ہوئیاں نا، اور ایسیاں بارشاں شروع ہوئیاں جیہڑیاں 3-4 دن توں لگاتار لگی ہوئیاں۔ تے او جناب نا کس ٹائم رکدیاں نیں، اس توں بعد دوبارہ شروع ہو ویندیاں، تے بعد دوبارہ وی کتنے کتنے گھنٹے لگاتار بارش لگی رہندی۔ اچھا، ادوں جناب ساڈیاں زمیناں دے وچ بارش دا پانی، اس توں بعد او بارش دا پانی جیہڑے ساڈے نالے نیں نا، انہاں وچ ویندا پیا، برساتی نالے وچ، تے او بھرے ہوئے نیں۔ اتوں جناب انڈیا پانی چھوڑ دتا۔ جس ٹائم انڈیا پانی چھوڑیا نا، تے انڈیا دے اوہدے جیہڑا پنجاب ہے نا انڈیا وچ، اس وچ وی تباہی ہوئی ہے۔ لیکن ساڈے کول اتھے بہت زیادہ تباہی ہو رہی ہے۔ تے ہون دا امکان ہے، کیوں جو میں اج خبر ہک ویڈیو ویکھدا پیا سی، اس دے وچ جناب دریائے راوی وچ دس رہے ہن کہ 2 لکھ کیوسک دا ریلا گزر رہیا تے 8 لکھ کیوسک دا مزید ریلا آہدے پئے ہن کہ آن دا امکان ہے۔ اسی طرح دریائے ستلج وچ جناب فل ہے، اتوں ہور پانی ڈھیر سارا آن دا امکان ہے۔ تے اسی طرح دریائے چناب جیہڑا نا فل فل واہندا پیا، فل بھریا جناب، تے اتوں ہور پانی آن دا امکان ہے۔ تے اسی طرح جناب دریائے بیاس جی دے پانی آیا ہی کدی نہیں، کتنے سالاں توں انڈیا پانی اس دا بالکل روک لئی، قطرہ پانی نہیں ہوندا۔ ساڈے اتھے جیہڑے ہن نی سیم نالے، انہاں دا صرف پانی اس وچ آئی، باقی ہور اس وچ کوئی شے نہیں۔ او وی جناب فل فل ہویا پیا۔ تے اللہ معاف کرے تے اللہ تعالیٰ آسانی سے آزمائش توں ساڈے لوکاں نوں بچاوے، کیوں جو اگے بیچارے لوکاں دا حال کوئی نہیں۔ تے اتوں جیہڑا نا اے بارش تے سیلاب تے اے جیہڑا مسئلہ بنیا نا، تے وت ہور تباہی ہوسی۔ کسان بیچارہ اگے رولے ودا، کدے کنک the rate کوئی نہیں، کدے منجی the rate کوئی نہیں، تے اتوں اس طرح فصل اس دی تباہ ہو گئی نا، تے کسان دا وی کوئی حال نہیں رہنا۔ تے اللہ تعالیٰ معافی دے۔ تے امید کرینداں تہانوں ساڈی ویڈیو پسند آسی۔ تے کل ملدے ہاں نویں ویڈیو دے نال، نویں اپڈیٹ دے نال۔ اللہ۔